وزیراعظم عمران خان اک بنے تاں ملکی سطح اتے احتساب دی گل کر رہے نیں تے دوجے پاسے عالمی حوالے نال وی اوہناں دی خارجہ پالیسی کامیاب جا رہی اے۔ پہلاں سعودی عرب دے نال ٹھنڈے پیندے تعلقات بحال کیتے تے اس توں بعد متحدہ عرب امارات نال وی راہواں سدھیاں کر لئیاں۔ ایہہ وی عمران حکومت دی وڈی کامیابی اے کہ اوہ سعودی عرب دے نال نال ایران تے قطر نال وی چنگے تعلقات بنا رہے نیں۔ ہن عمران خان ہوری امریکہ دے سرکاری دورے اتے روانہ ہو رہے نیں۔ اس دورے بارے آکھیا جا رہیا اے کہ اوہ رہائش پاکستانی سفارت خانے وچ رکھن گے۔ ایہدے توں وکھ نہ تے اوہ اپنے ٹبر دے کسے جی نوں نال لے کے جا رہے نیں تے نہ ہی فالتو لوکاں دا گند اوتھے پایا جائے گا۔ دورۂ امریکہ دے دوران خان ہوراں دی ملاقات ٹرمپ نال وی ہوئے گی۔ خیال کیتا جا رہیا اے کہ اس ملاقات وچ اہم امور زیرِ بحث آؤن دے نال نال دوواں ملکاں وچ پئی وتھ we گھٹے گی۔